اما بعد، فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ تے اللہ دے رسول دی گل دے وچ اسی نماز دے اتے سورہ اخلاص دا ترجمہ تے تفسیر، اوہنوں سمجھن دی کوشش کر رہے ہاں۔ اج ایہہ ساڈا چوتھا تے آخری، ایہہ سورہ اخلاص دا جیہڑا آخری سیشن ہے۔ اسی گل کر رہے ساں اک واقعے دی کہ سنیارے دے کول جدوں سونے دا ہار لے کے گئے تے اوتھے جا کے پتہ لگا کہ ایہہ ہار جیہڑا ہے نا، ایہہ نقلی ہے۔ اینے سال تے دو تن خانداناں نے اس ہار نوں سنبھال سنبھال کے رکھیا، لیکن بعد وچ پتہ چلیا کہ اوہ کسے کم دا نہیں ہے۔ اسے طرح ساڈا ایمان، اسی ساری زندگی ایہہ سمجھدے رہنے ہاں کہ اسی بڑا ایمان کامل دے اتے ہاں، تے نتیجہ جدوں قیامت والے دن نکلے گا نا، تے فیر اس وقت تے سانوں سمجھ نہیں آئے گی کہ اسی جیہنوں سونا سمجھ رہے ساں، جیہنوں اسی ایمان سمجھ رہے ساں، اوہ تے ایمان ہے ہی نہیں سی۔ اس واسطے اج ضرورت ہے اپنے ایمان نوں سورہ اخلاص دے پارس پتھر دے اتے رگڑ کے، سورت اخلاص دے پورے معیار دے اتے سانوں اپنے ایمان نوں جیہڑا نا پختہ تے اوہنوں یقینی کرنا چاہیدا۔ قرآن کریم دے تن حصے جیہڑے نیں نا، انہاں نوں، پورے قرآن پاک دے احکامات نوں تن حصیاں دے وچ تقسیم کیتا جا سکدا ہے۔ نمبر 1، حلال حرام، نماز، روزہ، حج، زکوٰۃ وغیرہ۔ نمبر 2، انبیاء علیہ الصلوٰۃ والسلام دی زندگی، انہاں دی تبلیغ، فیر اس توں بعد موت تے زندگی، جنت تے جہنم دا بیان۔ نمبر 3، تیسرے حصے دے وچ توحید دے اتے قرآن پاک گل کردا ہے۔ یعنی اگر اسی سورہ اخلاص نوں مکمل سمجھ کے عمل کر لئیے تے اسی قرآن پاک دے تیسرے حصے نوں سمجھ لیا تے سانوں اس حصے نوں سمجھ کے پڑھن دا ثواب وی حاصل ہو گیا۔ نہ کہ تن مرتبہ پڑھن دے نال قرآن پاک دا ثواب حاصل ہو جاندا ہے، بلکہ انج ہے کہ تیسرا حصہ قرآن پاک دا سورہ اخلاص نوں سمجھ لین دے نال، اگر ایہنوں سمجھ لویے، ایہدے تے عمل کر لئیے، تے اسی قرآن پاک دے تیسرے حصے تے عمل کر لیا، اسی تیسرا حصہ قرآن پاک دا سمجھ لیا۔ ایہہ سورہ اللہ دی پہچان ہے، اللہ الصمد۔ اللہ سب توں بے نیاز ہے، اللہ نوں کسے دی وی مدد دی ضرورت نہیں ہے تے سانوں اپنے معمولات اللہ تعالیٰ دے سپرد کر دینے چاہیدے نیں، تاکہ ہر طرح the tension, ہر طرح دی پریشانی توں پاک زندگی اسی گزار سکیے۔ سورہ اخلاص پورے قرآن پاک دے وچ واحد سورہ وے جیہڑی مکمل توحید نوں بیان کردی ہے۔ اتنا جامع اور مختصر جواب قرآن کریم دا ہی اعجاز ہے۔ ہر قسم دے شرک دا رستہ بند کر دیندی ہے سورہ اخلاص۔ ایہہ صرف اللہ تبارک و تعالیٰ دا مکمل تعارف ہے کہ اوہ کلا الہ ہے، اوہدے سوا کوئی اوہدا شریک نہیں ہے تے اوہ صمد، بے نیاز ہے۔ اسے نوں کسے دی، یعنی کہ اس نوں کسے دی وی حاجت روائی دی ضرورت نہیں ہے۔ اوہ سب دا حاجت روا وے۔ اوہ چیف جسٹس ہے، سب اوہدے محتاج نیں۔ اوہ نہ تے کوئی اولاد رکھدا ہے، نہ اوہ خود کسے دی اولاد ہے۔ اپنی ہر صفت دے وچ یکتا وے۔ عقیدہ مثلث دی نفی ہے ایہہ سورہ اخلاص۔ قرآن پاک دا ارشاد ہے، اے اہل کتاب، اپنے دین دے وچ غلو نہ کرو۔ کوئی کسے وی معاملے دے وچ اللہ تبارک و تعالیٰ دے برابر نہیں ہے اور اوہ ہر عیب توں پاک ہے۔ اللہ تبارک و تعالیٰ نوں اولاد دی حاجت نہیں ہے۔ اللہ تبارک و تعالیٰ ہمیشہ توں ہے وے، ہمیشہ رہوے گا۔ نسل نوں ودھان واسطے انساناں نوں تے جانداراں نوں اولاد دی ضرورت ہوندی ہے۔ اللہ تبارک و تعالیٰ نوں کسے وی صفت دے وچ اللہ تبارک و تعالیٰ دی کسے وی صفت دے وچ کوئی ثانی نہیں ہے۔ تمام سپر پاورز اوہدے سامنے سرنگوں، یعنی کہ سر جھکائے ہوئے نیں تے ہمیشہ سرنگوں رہن گیاں۔ یہودیاں دے عقیدے دے مطابق اوہ فرشتیاں نوں اللہ دا بیٹا کہندے سن۔ اوہ کہندے سن کہ ایہہ جیہڑے نیں، فرشتے جیہڑے نیں، ایہہ اللہ دے پتر نیں۔ تے حضرت عزیر علیہ الصلوٰۃ والسلام نوں وی اللہ دا بیٹا ہی کہندے سن، نعوذ باللہ من ذالک۔ تے عیسائیاں دے عقیدے دے مطابق جناب عیسیٰ ابن مریم علیہ الصلوٰۃ والسلام نوں اللہ دا بیٹا کہیا جاندا ہے۔ تے مثلث یعنی تکون بناندے نیں عیسائی جیہڑے نیں، اوہ کہندے نیں کہ اک کونا جیہڑا ہے، تن نکراں بناندے نیں، اک کونے دے اُتے اللہ، اک کونے دے اُتے حضرت عیسیٰ علیہ الصلوٰۃ والسلام تے تیسرے کونے دے اُتے بی بی مریم علیہا الصلوٰۃ والسلام نیں۔ سورہ اخلاص نے اس عقیدے نوں باطل قرار دے دتا۔ سورہ اخلاص دے وچ اللہ تبارک و تعالیٰ نے مکمل اپنی ذات دا تعارف کروا دتا ہے۔ اینا مختصر اور اینا جامع تعارف سانوں ساریاں نوں یاد ہو جانا چاہیدا۔ چار آیات نیں جیہڑیاں ساڈی زندگی بدل سکدیاں نیں۔ اگر ایہدے اُتے اسی ایمان لے آئیے اور ایہنوں سمجھ لئیے اور ایہنوں اپنی عملی زندگی دا حصہ بنا لئیے تے اسی ہر طرح دی شرک توں بچ سکنے آں۔ اور نماز سانوں شرک، بے حیائی تے برے کماں توں ایسے طرح ہی روکدی ہے۔ اسی ایتھے ہی سورہ اخلاص دا اختتام کر رہے ہاں، ترجمے اور تفسیر دا۔ اس طرح تے اگر اک سال تک وی، بلکہ ساری زندگی قرآن پاک دی اک آیت نوں اسی لے کے اوہدی تفسیر تے اوہنوں بیان کرنا شروع کریے، اوہدی تفصیلات، تے اوہ مکن گیاں نہیں۔ اللہ تبارک و تعالیٰ دیاں ذات جیہڑیاں نیں، اوہ بے انتہا، لامحدود اللہ تبارک و تعالیٰ دیاں صفات نیں، لیکن اللہ تبارک و تعالیٰ نے ایہنوں مختصر کر کے انساناں واسطے بہت آسانی پیدا کر دتی۔ اسے واسطے اللہ تبارک و تعالیٰ نے کہیا کہ اسی قرآن کریم نوں آسان کر دتا تاکہ عام لوگ ایہنوں سمجھ سکن۔ یعنی عام لوگاں دی سمجھن واسطے اللہ تبارک و تعالیٰ نے قرآن پاک نوں نازل کیتا، جیہڑا کہ ساڈا قانون زندگی ہے۔ اللہ تبارک و تعالیٰ سانوں سمجھ کے ایہدے تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ صدق اللہ العظیم۔ انشاءاللہ تعالیٰ اگلے اسی سیشن دے وچ نویں سورہ دے نال جیہڑے آ اوہ تہاڈی خدمت وچ حاضر ہوواں گے۔ صدق اللہ العظیم۔ میرے رب نے جو فرمایا اوہ سچ ہے تے میں اوہدے تے ایمان لیاندا۔